نبی پاک علیہ صلوۃ والسلام بیان فرماندے نے، فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی الصف الاول، فرمایا فرشتے انہاں لوگاں واسطے بھی دعاواں منگدے نے، درود بھیجدے نے جڑے پہلی صفاں دے اندر کھڑے ہوندے نے تے صف نو ملا کے کھڑے ہوندے نے، پہلی صفاں نو ترجیح دیندے نے۔ بندہ آیا پیچھے نہیں بیٹھا، کہنے لگا میں پہلی صف دے اندر نماز پڑھنی ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان لگے اگر بندے نو پہلی صف دا تے اذان دی فضیلت دا پتہ چل جائے، اگر انہاں نو گھٹنیاں دے بل بھی گسیٹ کے آنا پے گے تے مسجد دے اندر آن گے۔ گلاں نویاں نہیں، بس یاد دہانی ہو رہی ہے۔ لیکن ساڈے معاشرے دے اندر کام ہی ساڈا، پھر اسی آپ ہی سستی کر جاندے ہاں۔ اسی سب تو پہلے بھی آئیے نا تو اسی بہنا جتیاں والی جگہ تے، اسی بہنا پیچھے ہی ہے، سب تو پچھلی صاحب تے جدوں مولوی صاحب کھڑے ہون گے اقامت کہی جائے گی تو پھر اسی جا کے مل جاواں گے جتھے بھی جگہ مل۔ پہلی صف والیاں تے اللہ دے فرشتے درود بھیجدے نے تے انہاں واسطے رحمت دی تے بخشش دی دعا مانگدے نے۔ تے حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے، فرمایا سونے محبوبہ اے بھی تا چھڈو دوسری صف والیاں واسطے کی منگیا جاندا ہے؟ فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی الصف الاول۔ ابو امامہ سوال تے کر لیا لیکن فرشتیاں دی پہلی صف والیاں واسطے رحمت دی تے بخشش دی دعا ہوندی ہے۔ 3 دفعہ پوچھا، فرمایا اب رخصت نکل جا سکتی ہے، زیادہ لوگ نے تو دوسری صف پہ بھی تو پھر ہے ہی، لیکن سب تو افضل جڑی صف ہے وہ کیڑی ہے؟ پہلی ہے۔